علیکم۔ تے کی حال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے ویڈیو شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میرے آون والی ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے آون والی ہر ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ امی جی ہور ناشتہ بنا رہے نیں بچیاں واسطے، بچے سکول جانا ہے۔ تے اللہ کیتا کنک والے کنک نوں وگ گئے نیں۔ اج مینوں مزدوری لبھی، میں وی ادھر جاندا پیا، اللہ خیر کرسی۔ کیوں جی یار، اگے گرمی بڑی ہوندی تے مزدوری ہوندی نہیں۔ اج لبھی، اللہ خیر کرسی، جانا تاں ہے۔ ہاں ماشاءاللہ۔ کاکا کی کر رہیا پتر؟ ہیلو۔ مومنا۔ مومنا بیٹا، ماشاءاللہ، ماشاءاللہ، کیڈا پیارا بچہ ہے مگر، اے تیری خیر ہووے، اے تے کھیڈ گا۔ اے لے، اے تے منہ وی دھوون والا کاکے دا۔ ہاں، تسی جا رہے ہو سکول؟ ہاں جی، جا رہے۔ اچھا، ماشاءاللہ۔ چلو ٹھیک ہے بھائی مصطفیٰ، روزہ تے رکھیندا نہیں، ناشتہ نوشتہ مار لانا۔ تے آپاں چلیے، اوتھے چل کے کوئی دھندا کریے، ہیں؟ ہاں، ناشتہ کر لے مڑ چلنے۔ چلو ٹھیک ہے۔ ہاں اماں، مڑ اسی لایا وی ہے دیہاڑی۔ لایا۔ چلو اللہ خیر کرسی، دعا کریں۔ پورا ہو گیا۔ اج دی ڈیوٹی اتھے۔ اگلے ویسے ہی پٹی لواون گئے۔ ماشاءاللہ، مصالحہ وی تیار ہو گیا۔ اے استاد ہن ساڈے، ماشاءاللہ۔ میتھوں نہیں آٹا گجھیا، میں استاد نوں آکھیا، میں کہیا، استاد جی، تسی گنھو۔ کئی دم دینا سمجھ نہیں کئی۔ وعلیکم السلام۔ کیونکہ آٹا ہا گھنا گھت بیٹھا سی ٹب وچ، اس وجہ توں ہن میں استاد نوں ترلا کیتا، استاد جی تسی گنھو آٹا، اج فوتگی دیاں روٹیاں لاون آئے ہاں۔ نال ہی آ ویکھ سکدے نے تسی، دیگاں پئیاں نے، کچا گھر ہی ہے انہاں دا وی ساڈے ریتی۔ آ دیکھو۔ باقی اللہ خیر سکھ رکھے تاں۔ ہاں جی، استاد ہوری تندور بال رہے نے۔ ٹب گن رہے نے۔ دوآ گنیندا پیا ٹب، میں آکھیا جی چلو دوآ ہی گن چا اک واری، جیہڑا اک واری گجھ گیا اوہ چنگا۔ آ ویکھو جی، اگے اک ٹب گنیا۔ منجی آمدی پئی ہے۔ ہاں جی استاد۔ ہاں، ٹھیک ہو۔ ٹھیک ہے۔ گجیا ٹماٹر نے، آ وی مرچاں کٹی پئیاں نے، وسل پئے نے۔ آ ویکھو، آ وی وسل چھلے پئے نے۔ آ مصالحے جات کٹے پئے نے۔ ٹماٹر بھائی ہوری چاندے پئے نے۔ استاد ہوری روٹیاں لا رہے نے چنگی سپیڈ نال، ماشاءاللہ چنگیاں روٹیاں لگ گئیاں نے۔ میں پچھے آٹا گدھا ہویا پیا۔ روٹی توں اسی فارغ ہو گئے ہاں۔ ہن ساڈا آدھا کھان the time ہو گیا۔ ہن اساں روٹی آپ کھانی آ۔ بیٹھا استاد میرا چھاں تے۔ چلو بھئی، اتھے چھاں تے بہہ کے روٹی کھاویے۔ جی استاد جی۔ ٹھیک ہو گیا، کھا لو۔ استاد ذوالفقار بیٹھا ہے۔ ہن جی اسی روٹی کھاؤں ہے۔ اللہ خیر سکھ رکھے تاں۔ ساڈا دیسی جیہا ماحول ہے۔ آ اگے بڑولیاں ہوندیاں ہن، وڈیاں وڈیاں مٹی دیاں بنیاں ہوئیاں کنک رکھن واسطے۔ ہن وی کئیاں گھراں چ رواج چلدا ہے۔ اس جاری دور دے وچ زیادہ تر ہوندیاں تاں ہن گھراں دے وچ لوہے دیاں بڑولیاں نے، پر مڑ وی ایہہ مٹی دیاں وی چلدیاں نے ساڈے پینڈواں دے گھراں وچ۔ دربار مراد شاہ تے آیا سی، پیر مراد شاہ شیرازی۔ اتھوں روٹیاں the order لا کے اسی واپس جاندے پئے۔ سامان سمون وی اکٹھا کر لیا، استاد وی میرے نال ہے۔ آ ویکھو موٹر سائیکل تے اسی ہن آپدا سامان جیہڑا کہ ساڈا ڈیلی بیس تے استعمال دا اوہ لئی جانے آں، باقی تندور تے سلنڈر، باقی تندور تے باقی دے سامان اتھے پیا، کیونکہ فیر آ کے ختم دی وی روٹی لانی نے، اس وجہ۔ بھائی ذوالفقار لے آ گئے ہیں، ادھروں آرڈر توں یا ویلے ہوئے ہیں، ڈائریکٹ ادھر آ گئے ہیں۔ ہن ایتھوں فارغ ہو کے گھر جاساں۔ ایہہ ہے دراصل تھلا جیہا لمنا اج ایندا، بھائی ذوالفقار دے کوٹھے دا۔ آ ویکھو گارا تیار ہویا پیا، کہی نال پئی ہے، بالٹی۔ تے اے بچہ ساڈا بیٹھا چھوٹا۔ بھائی ذوالفقار کول مڑ میں آ گیا دوبارہ۔ تے اللہ کیتا کمرہ مکمل ہو گیا ساڈا۔ کمرہ اساں اندروں ہی لمب چھڈیا تے تھوڑا جیہا حصہ باہروں ہی لمب چھڈیا، تاکہ ووکر شوکر پھرن جوگا بندہ ہو جاوے۔ بھائی ذوالفقار کھلوتے ہاں جی، بھائی ہوراں دی بڑی مہربانی ہے، میرے نال فل ہیلپ کر رہے نے۔ آہندا کہ بھائی میرا جیہڑا ہے نا اوکھا نہ ہووے۔ بہرحال رل مل کے انج وی شوق ہے بھئی آ گھر پورا ہو جاوے تے ساڈی وی شوق ہے۔ تے اس بھائی دے حق دعا کیتی کرو، جیہڑا نوں ویکھے لائک سبسکرائب ضرور کر کے جانا، منت ہے میری طرفوں تہاڈی۔ تے اللہ تعالیٰ اینوں کامیابی دیوے تے اللہ تعالیٰ تہانوں وی ساریاں نوں کامیابی دیوے۔ بہت بہت مہربانی۔ ساریاں نوں خوش رکھے تے بھائی the help کرو۔ آمین۔ بھائی ذوالفقار دا کمرہ ہو گیا اللہ کیتا مکمل۔ تے اے تسی ویکھ سکدے ہو لمبی گیا سارا کمرہ۔ اس دے نال ہی مینوں دیو اجازت، انشاءاللہ کل ملاقات ہوسی۔ خدا حافظ۔